صدیق نو سئی گھر آ جگایا صدیق نو سئی گھر آ جگایا سبحان اللہ حضور کہندے دروازے تے گئے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے دروازے تے اتھے ایک عاشق ایک نکتہ دیوان چاہندے کیا نکتہ ہے جناب من میں حدیثیں دے اندر پڑھیے میں قرآن دے اندر پڑھیے میں حضرت ابو بکر صدیق جناب من او شخصیت اتنی عظمت والا ہے جہیں دے دروازے تے حضور گئے باقی ساری کائنات حضور دے دروازے تے میں ڈٹھے میں چاندر ترڑ کے محمد دے دروازے تے عمر تر کے محمد دے دروازے تے عثمان تر کے محمد دے دروازے تے علی شیر خدا تر کے محمد دے دروازے تے سورج محمد دے دروازے تے آسمان دے فرشتے محمد دے دروازے تے وہ نوریاں دا سردار ملائکہ دا سردار جبرائیل امین محمد دے دروازے تے ہاں سبا لکھ صحابہ محمد دے دروازے تے ہاں لوح محفوظ کو قرآن نازل تھی کہ محمد دے دروازے تے مکے والے محمد دے دروازے تے مدینے والے محمد دے دروازے تے آج دا ہر عاشق محمد دے دروازے تے میں صدیق دی عظمت تو قربان بننا میں صدیق دی شان تو قربان بننا سارے خدا دی خدائی محمد دے دروازے تے محمد صدیق دے دروازے تے سبحان اللہ صدیق اکبر کرو حضور ہے حضور نال کی تھی میں آخر سی صدیق نو سئی گھر آ جگایا صدیق نو سئی گھر آ جگایا آنکھیں سفر دا ساتھی بنایا گلغار والی او گلغار والی بن گئی مثالیں او گلغار والی بن گئی مثالیں صدیق سئی نال توڑ نبھایا اج رات مشکلاں ہجرت دی آئیے او اج رات مشکلاں ہجرت دی آئیے صدیق چلیے سانگا خدائیے اج رات مشکل